تینوں توں آکھاں بیماری نوں چھڈ جا، اگے توں بیمار رہنا تے رہندا توں کیہڑا ہے؟ تینوں حقہ ہی بیمار کیتی جاندا ہے۔ ایندی چنڈ توں نہ چھڈیں۔ توں شروع توں بیمار ہیگا۔ اوئے، تاں میرے نال جاونا ہے۔ لو جی، نال جاونا ہے۔ ایہہ میرے بچپن دا شوق ہے، ایندے توں بنا میرا گزارا ہی نہیں۔ آہو، ایہہ ہے خوراک جیہڑی توں کھانا ہے۔ او میری سن لے گل۔ ہاں جی۔ او زندگی موت دا پتہ کوئی نہیں بھراوا۔ ہاں جی، دسو جی۔ او 20 کلے زمین آہی اپنی۔ ہاں جی۔ اوئے آپاں دو بھرا ہیں۔ ہاں۔ او میری تے نہ شادی ہوئی۔ ہاں جی۔ تے نہ کوئی ونڈن والا، نہ کوئی ٹنڈن والا۔ ٹھیک ہے جی۔ تے ساری زمین توں ہڑپ نہ کر لویں۔ ٹھیک ہے۔ کوئی 10 کلے مسیتے دے وچ۔ ٹھیک ہے جی۔ تے 10 کلے آودے حصے دی رکھیں۔ ٹھیک ہے۔ توں کہنا 10 کلے زمین ہے، ویچ کے تے مسیت نوں دے دیویں۔ مسیت نوں وی دیساں ہے کہ کیوں نہیں دینی؟ کوئی دواڑا کلا ویچ تے اوہنوں مسیتے دا لا دیساں۔ باقی کیہڑا ہے؟ بال بچے میرے وی ہن۔ او تیری گل صحیح ہے، پر ساری توں کیویں کھا سکنا؟ توں آودے 10 کلے دیویں، میری زمین توں کیوں ہڑپ کروں ایں؟ ہن تیرا کیہڑا مگروں کھاون والا ہے؟ مار پراں مگروں لے، کدھرے 10 کلے میرے وی کم آوے۔ کدھرے مگروں لیندا ہی نہیں پیا۔ لے جاویں تے آہ ٹریکٹر وی کیہڑا ہے، میرے کم آوے۔ آہ کی آہندا پیا ایں؟ نہیں جی، کجھ وی نہیں، میں تاں ٹریکٹر دی گل پیا کرنا۔ ٹریکٹر دی، ایہہ ٹریکٹر میرا ہے۔ تیرا ہی ہے، اسی کدا کو بیان ہے جی۔ 4,80,000 دا لیا۔ ہاں جی۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اینوں ویچ کے تے میرا علاج کروا۔ ٹھیک ہے، کرا دینے۔ ایکشن۔ اوئے آیا نہیں ڈاکٹر؟ کونی جی۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ آہ کی ہو گیا تینوں؟ السلام علیکم چوہدری صاحب۔ السلام علیکم چوہدری صاحب۔ کی حال ہے چوہدری صاحب؟ ٹھیک آ۔ چوہدری صاحب، کی ہو گیا جے؟ بس آہ اکھڑ جاندا ہے۔ آہ میرا بھرا، اینوں آکھیا علاج کرا، میرے ڈاکٹر سد۔ ایہہ سددا ہی نہیں پیا۔ چوہدری صاحب، میں وی آیا تینوں پچھن تے میرا پتر وی تے نونہہ وی۔ تے اللہ خیر کرسی تے اینا پریشان نہ ہو۔ او مہربانی یوسف میاں تیری۔ او میں آودے بھرا نوں آکھیا میرا علاج کروا، کوئی ڈاکٹر سد، نہیں سددا پیا۔ اینوں وی آکھی جاسے کوئی ہدایت کرنے تے اللہ خیر کرسی، بیمار بندے ہوندے رہندے نے، ایڈا رولا کوئی نہیں ہیگا۔ او کوئی لڑا بولا بشکی ہو میاں۔ نہیں، ایڈا دل نہ چھڈ۔ چوہدری صاحب، تسی تاں دل ہی چھڈی پئے نے۔ او مہربانی میاں، اج کل تے گھر والے نہیں پچھدے، توں پچھن آ گیا دوست۔ بھرا ہویا میرا، تینوں میں کیویں چھڈ تے پچھن نہ آواں؟ کم تاں سارے دنیا دے ہوندے ہی رہندے نے۔ او بالکل، مہربانی میاں، مہربانی۔ او چاچا جی، ایڈی کیہڑی گل اے؟ اسی تہاڈے گوانڈھی آں، ساڈا حق بندا تہانوں پچھنا۔ ہور سناؤ فیر؟ چوہدری صاحب، تسی میرے پیو دے نے لنگوٹیا یار، تے اسے گلوں میں آودی بیگم نوں نال لے کے آیا تہانوں پچھن۔ او ٹھیک ہے میاں، مہربانی یوسف۔ تسی ہن جا سکدے ہو۔ ٹھیک ہے چوہدری صاحب، بڑی اللہ تہانوں صحت دیسی تے پریشان نہ ہو، ایڈا رولا کوئی نہیں ہیگا، اللہ خیر کرسی۔ او ڈاکٹر سد اوئے، او ڈاکٹر نوں فون کر۔ ہن میرے کول تے پیسے کونی، میں کیویں فون کراں؟ آہ ٹریکٹر توں تھم بنائی کھڑا، اینوں ٹریکٹر نوں ویچیے تے تیرا علاج کراواں میں۔ او ڈاکٹر بلا لویں۔ او فون کیتا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ او ٹھیک ٹھاک راݨیا، کی حال ہے؟ ہور سناؤ جی، کی حال چال نے؟ اللہ دا شکر ہے حافظ جی، تساں سناؤ۔ شکر ہے اللہ تعالیٰ دا، مالک دا بڑا احسان ہے۔ پتہ لگا تسی بیمار ہو۔ ہاں جی۔ دوائی دوئی لئی، کونی لئی؟ او دوائی اگلیاں شیشیاں ویلیاں ہو گئیاں نے۔ تے میرا بھرا، اینوں میں آکھیا ڈاکٹر بلا، ایہہ بلاندا ہی نہیں پیا۔ چوہدری صاحب، تہاڈے کیتا سی چھوٹے بھائی نے فون مینوں۔ ہاں۔ اوہنے کہیا جی اک تاں میرا بھائی بیمار ہے وڈا، ہاں۔ اس توں بعد ویچنا ٹریکٹر۔ ہاں جی۔ تے ٹریکٹر پتہ لگا سی تسی 4,70,000 ٹریکٹر لیا سی۔ ہاں، ایتھے تاں میں لیا آپ۔ تے تسی جیہڑا نے ٹریکٹر دیو سی مینوں 4,70,000 دا، ہاں۔ تہاڈا علاج وی ہو جاوے گا۔ ہاں، بالکل۔ تے کاکا، پیسے تینوں میں چوہدری صاحب دے منہ دیندا پیا۔ ہاں جی۔ اینے تے ٹریکٹر ہے اس ٹائم 2.5 لکھ روپے دا۔ ہاں جی۔ تے چوہدری صاحب نے جان کوئی علاج کرواونا، ہاں جی، پیسے نال۔ تے اوہدا خیال رکھنا ہے۔ ٹھیک ہے جی۔ پیسے کھانے نہیں ہے۔ نہیں جی، کھانے کدھروں؟ ٹھیک ہے رانا صاحب، بڑی مہربانی، تسی سانوں پچھن آئے نے۔ نہیں نہیں، اسی تابعدار جی، کوئی ہور وی ضرورت ہووے، اسی فیر وی تابعدار جی۔ او نہیں نہیں۔ کوئی ہور پیسے پاس دی ضرورت ہووے، کوئی ٹینشن نہیں۔ ویکھ لو۔ ٹھیک ہو گیا جی۔ او بیلی ہو کے، دوست ہو کے، ہاں جی، آکھی جاندا، بھاویں اوہنے نہیں دتے۔ ٹھیک ہے۔ آکھی تے جاندا نا۔ ہاں جی۔ توں بھرا ہو کے نہیں لاندا فیر۔ میرے کول۔ چلو ٹھیک ہو گیا جی چوہدری صاحب۔ ٹھیک ہے۔ اوہناں دے کے پیسے۔ اچھا کاکا، خیال رکھنا تے وڈے بھرا دا۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ او ساڈے ڈاکٹر نوں فون کر ہن۔ منٹ لا۔ کرنے فون جی۔ ہالا نہ پا تے نہ بمبر تا۔ ٹھیک ہے نا؟ میں سنیہا گھلا گواڈی دے ہتھ۔ ٹھیک ہے نا؟ چنگی ڈاکٹر آندی پئی، تیرے واسطے میں چنگی ڈاکٹر سدا رہیا۔ او جلدی بلا لے۔ جلدی بلاندا پیا، چنگی ڈاکٹر ہے توں اپنے کول آندی پئی۔ میرا دم مکڑی جاندا ای۔ کجھ نہیں ہوندا باپا، 1 منٹ کھو جا۔ آندی پئی ڈاکٹر۔ چنگا لگدا میرا وی توں سر تے لے گیا ایں۔ او مینوں تاں کھڑا چا کر، مینوں تاں توں ڈیگ سٹا ہے۔ اینی کھنگ تینوں۔ کوئی منٹ آرام دی کر جا۔ او ڈاکٹر آندے پئے نیں۔ میں ہن ٹک جا تے پے جا۔ ڈاکٹر صاحب نوں کیتا فون، او آ رہے نیں۔ ڈاکٹر صاحب ہوری تاں آئے نہیں۔ میرا تاں بھرا ہی بے ہوش پیا ہے۔ چنگے ڈاکٹر صاحب نوں، آئی نہیں ہالے توڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جی؟ آ ویکھو گا میرا بھرا جی، تہانوں اینے چر the phone کرن لگا تے تسی آئے نہیں۔ بھائی جی، اسی آ گئے آں، پریشان ہون والی گل کوئی نہیں۔ بے ہوش پیا، مینوں تاں آپ پریشانی لگی کھڑی ہے۔ میرا بھرا ہی بے ہوش پیا، بولدا چلدا ہی نہیں، نہ ہتھ ہلاندا پیا۔ او ٹینشن نہ لے، ہن اسی آ گئے آں، ہنے چیک کر لینے آں۔ چلو ٹھیک ہے، چیک کرو۔ او چوہدری صاحب، او اٹھو چوہدری صاحب، ڈاکٹر صاحب آ گئے نیں تہانوں چیک کرن واسطے، اٹھو۔ ہیلو، آ توں اٹھا متاں، اٹھدا ہی نہیں پیا، لے۔ چوہدری صاحب۔ اٹھ بھینی، اٹھ بھینی، بسم اللہ کراں، بسم اللہ، سدھے کرو، سدھے ہووو۔ ایتھے سدھے ہووو، ایتھے، ایتھے سدھے ہووو۔ سناؤ، ایہہ کرو ہتھ۔ میرا بھرا ہی ٹھرکی ہیگا اے۔ مینوں وی ایویں لگیا۔ ہاں، تہاڈا ہتھ لگا تے اٹھا نہیں، تے یا کڑی دا ہتھ لگا ہے ڈاکٹر صاحب دا۔ اسے ویلے اٹھ کھڑے نوں۔ ہاں جی۔ او بھرا جی، میری گل سنو۔ ہاں جی، ڈاکٹر صاحب۔ میں ہنے چیک کر لینا۔ اچھا۔ کہ مکر کیتی پیا، ٹھرک بھری پیا۔ ہاں جی۔ ہیں؟ ایہہ مکری ہے کہ سچی مچی بیمار؟ توں چپ رکھ۔ ٹھیک ہے۔ ہاں، میں چیک کر کے تینوں دسنا۔ باہر تسلی نال چیک کر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نبض تے چلدی ہے۔ ہاں جی۔ آ نرس، اک منٹ، میں ایہنوں ہنے چیک کرنا جی۔ ہیں؟ آ چوہدری صاحب، ذرا کھنگو کھاں ہولی ہولی۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے آ چوہدری صاحب، ایتھے رکھو تھرمامیٹر ہے، ڈرو نہ، ٹھیک ہے؟ کی سوچ لا چھڈائی؟ اوئے ہوئے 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 ہوئے۔ کی ہویا؟ آواز ہی کونی پئی آندی دل دی۔ ہیں؟ ایہہ کی ہویا؟ ڈاکٹر صاحب، تسی مینوں وی پاگل لگدے نیں۔ کیویں؟ کناں نوں ٹوٹیاں لائیاں نیں تے ساہ پہلے چیک کر لے۔ اوہو، میں وی کہنا آواز کیوں بند ہوئی آ؟ او میاں، غلطی ہو گئی۔ تسی وی مڑ اٹھاڑیے ہی۔ او گھبرا گیا، گھبرا گیا تیرے مریض ویکھ کے۔ چیک سوار تے کراں۔ آ چوہدری صاحب، ساہ لوو، اک ہور لوو، ہن آخری لوو۔ اوہو، میرا مطلب ہے کہ ہن میں چیک کر لیا، تہانوں لگنا ٹیکا۔ نہیں۔ آ نرس جی، آ ٹیکا دیو ذرا۔ آ مدھے ہووو۔ نہیں، نہیں۔ ہیں؟ میں ٹیکا نہیں لوانا۔ آ ٹیکا لگے گا تے تہاڈی صحت ہوئے گی۔ اچھا۔ آ چوہدری صاحب، آ مدھے ہووو ذرا، ٹیکا تہانوں لانا ہے۔ بلکہ آ بازو کرو۔ نہیں، میں نہیں۔ ایہہ تے ٹیکا لگنا ہے۔ نہیں، میں لواندا۔ اک منٹ۔ روک انہاں نوں۔ ایتھے لگنا ٹیکا۔ طبیعت صحیح ہو جاسی۔ اک منٹ، اک منٹ۔ بس، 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 ایتھوں ملو۔ ہن اک لگنا مدھا ہو کے، اک ہور۔ او نہیں لوانا۔ ات پچھے ہو، مدھا ہو کے لگنا اک ہور۔ نہ، نہ، نہ۔ ایہہ لگنا ہی لگنا۔ نہیں لوانا۔ تیرا مکر کڈھنا میں سارا۔ مدھا، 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 مدھا۔ ایہہ ٹیکا لگنا ہی لگنا، مدھا ہو۔ میں نہیں لوانا۔ آ مدھا، تیرا میں مکر کرنا صحیح، مدھا ہو۔ مدھا ہو۔ میں نہیں لوانا۔ میں نہیں لوانا۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔